فرمان اقدس کہ کل بروز معاشر ترائے گروہ ترائے جماعت ایسی ہو سن کہ جنہ بندہ دے نال اللہ ڈائریکٹ مصافہ فرمائے سی. وہ کتنے خوش نصیب کون کون بندے ہیں. میرے حضور علیہ السلام فرماتے ہیں کہ پہلا شہداء کرام دا اے جماعت ہو سی, اے اللہ دے رستے تے اپنی جان قربان کرن والے شہداء ہو سن جنہ قبراں تو ٹھیک کے خدا دے دربار دے پہنچ سن. معاشر دے دیہاڑے اللہ انہاں شہداء کرام دے نال ڈائریکٹ مصافہ فرمائے سی. یہ خدا دے نال مصافہ جیندا تھی گیا وال ایویں سمجھے کہ ساری زندگی دی عبادت ایک پاسے, نعمتاں ایک پاسے, ایک لمحہ جو خدا دے نال مصافے دے وچ گزارا ہے اوندا مقام اور مرتبہ ایک پاسے. اور یہ عام بندے بھی نہیں. عرض کرے سے یا رب العالمین تے بھی ساکوں ضرور لطف آیا ہے, لیکن جی میں تیری راہ تے لڑتے لڑتے ساکوں مزہ آیا, اپنی جان پیش کیتی آسے, کیونکہ شہداء خدا دے دربار دے وچ ول عرض کرے سے مالک ساکوں دنیا تے بھیجی ہاں اساں لڑتے لڑتے اپنی جاناں تیری راہ تے پیش کروں ہاں. ساکوں اتنا جنت وچ مزہ نہیں آندا پیا جتنی تیری راہ تے لڑدے مزہ آندا ہاں. اللہ فرمائے سی کہ وہ فرض ہاں جگر جہاد دے وچ تساں لڑدے اپنی جاناں قربان کیتیاں ہیں وال جنت وچ میں خدا کولو جو منگدے ویسو اللہ عطا فرماندا ویسی. پہلی جماعت گروہ شہداء کرام دا, اور دوسری جماعت گروہ میرے حضور علیہ السلام نے فرمایا کہ او خوش نصیب ہو سن کہ جنہ رمضان المبارک کی راتاں اللہ تبارک و تعالی دی عبادات دے وچ گزاریاں. کوئی ایتھے کہتے نہیں کہ کہیں تراویح پڑھی ہے, کہیں نماز نفل پڑھیں, کہیں قرآن مجید, کہیں صلاۃ و تسبیح یا کوئی اور تسبیحات پڑھ کے خدا کو جو منگا ہے نے اللہ انہاں لوگوں کو عطا بھی فرمائندا ہے. اور میرے حضور علیہ السلام نے فرمایا کہ رمضان المبارک یا راتاں نو عبادت کرنے والے بندہ دے نال اے دوجیاں جماعتاں ہو سی, دوجا گروہ ہو سی کہ جنہاں بندہ دے نال اللہ ڈائریکٹ مصافہ فرمائے سی. تیجا گروہ اور تیجی جماعت ہو کہ جڑے 9 ذوالحج عرفہ دا روزہ رکھن والے کہ دہن قربانی ہوندی ہے ایک نہیں پہلے جے روزہ رکھا ہے. اس روزے نفلی دی عبادت اور اتنا ثواب اجر ہے اس عبادت دا. میرے حضور فرماتے ہیں کہ روزہ رکھن والے 9 ذوالحج دا اے بھی میرے حضور علیہ السلام نے فرمایا کہ ایسے خوش نصیب بندے ہو سن کہ اللہ دی ذات انہاں بندہ دے نال ڈائریکٹ مصافہ فرمائے سی. اللہ دی نعمتاں اگر بندہ 3 طریقہ دے نال بھی کھا چکا ہے, پرانے بزرگ بیٹھے اج بندے کو لطف نہیں آندا, جاج بندے دی عبادات کریندا ہے لیکن او لطف نہیں آندا. اس دی وجہ یہ ہے کہ سارے اندر حرام آ گیا ہے, مالاں کو اپنا کو پاک نہیں کیتا, خدا دے رستے تے جنہ دیتا ہے. ول شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ فرماندے ہیں کہ یا رسول اللہ تہاڈی ذات اقدس دا کلمہ پڑھاویں, تہاڈے دین اسلام دا کام کیتا ہے میں, لیکن دوران طالب علم یا فرماندے ہیں کہ دمشق دی جامع مسجد وچ میں نماز ادا کیتی ہے. نماز جمعہ ادا کرن تو بعد فرماندے ہیں کہ میں ول خدا دے دربار دے وچ سجدہ کیتا, شکوہ کیتا ہے میں یا رب العالمین تیرے پیارے محبوب دے دین دا طالب علم ہاں, لیکن پیراں تک جُتی کو نہیں, لمبا طویل سفر کر کے آیا, پیر زخمی تھی گئے ہیں, لہو ودا باندھا ہے. آپ فرماتے ہیں کہ شکوہ کر کے میں خدا دے دربار دے وچوں مسجد وچوں باہر نکلا, دمشق دی جامع مسجد وچ باہر ایک ایسا نوجوان ڈٹھا ہے میں. آپ فرماتے ہیں کہ جندے دوویں پیر بھی کونے تے ول بھی خدا دا بیٹا شکر ادا کریندا ہے. آپ فرماتے ہیں کہ مسجد وچ دوبارہ داخل تھیاں, خدا دے دربار دے توبہ کیتی, معافی منگی ہے میں, مالک میرے پیراں دے وچ جُتی کونی, تیری ذات دا شکوہ کیتا ہے میں, لیکن مسجد دے باہروں تا کچھ ایسے بندے بھی بیٹھے ہیں جنہاں دے پیر بھی کونی, تیرا شکر بیٹھے ادا کرے دے ہیں, جنہیں خدا دا شکر کرنا اساں بھلے ہیں. 100 نعمتاں اگر کھا بھی دن بندے تو ول بھی لطف نہیں آیا. اے پرانے بزرگ بیٹھے بھوکل دے نال روٹی ہوندی آئی, صبح بھی شکر خدا دا ہوندا آ, راتی بستر آرام تے آندے ہیں شکر خدا دا ہوندا آئی. اج طرح دی نعمتاں کھا کے افطاری ٹائم بندہ حیران تھی ویندے کہ پوری آن والی ساری پہلی نسل جتنی گزر گئی ہے ابا و اجداد ایک دین جو اساں نعمتاں کھا دیاں نہ پوری زندگی دے وچ نہ کھا دیاں ہو سن. یا تے کھجور ہوندی آ یا پرانے بزرگ ہوندے ہیں نمک دے نال روزہ افطار کر چھڑے دے ہن, یا چند گھٹ پانی دے نال روزہ افطار کر چھڑے دے ہن. اج اساں اتنی نعمتاں کھا کے اپنے خدا کو کیوں بھول گئے ہیں؟ اس دی وجہ ہے کہ بندہ شکر کرنا خدا دا بھول گیا ہے. اللہ دیاں بندے تے رحمتاں اور جو رحمتاں دا نزول آونا آ او رک گیا ہے. اے رحمت دا عبادت کرن دا لطف تا آ سی جے بندہ خدا دے دربار دے وچ آ کے اپنے اللہ دا شکر ادا کرے سی.